بنی اسرائیل دے کچھ لوگ اللہ دی محبت سینے چ لے کے اپنا ایمان بچان واسطے بادشاہ کافر ہے، ظالم ہے اور لوکاں نو زبردستی ایمان تو منحرف کردا ہے، یہ اپنا ایمان بچان واسطے یہ چند نوجوان اپنے علاقے چوں نکلے اور اپنا ایمان بچان واسطے ایک غار دے اندر آ کے انہوں نے قیام کیتا۔ ایک کتا رستے دے وچوں انہاں دے پیچھے پیچھے ٹردا انہاں دے غار دے بوے تے آ کے بہ گیا، انہاں نے انہوں ترایا۔ انہاں نو قرآن اصحاب کہف کہندا ہے، یہ غار والے نے، اصحاب کہف غار والے، فرمایا او غار والے دا کتا انہاں دے بوے تے آ کے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، فرمایا ان کا کتا ان کے دروازے پر یوں اپنا دامن بچھا کے بیٹھا ہے، یوں اپنا دامن بچھا کے بیٹھا ہے۔ وَقَلْبُهُمْ، مولا تیرا قرآن پاک، تیری ذات پاک، تیری شان عرفہ والا مولا، تیری کتاب پاک ہے، کتاب مصلیاں تے پڑھی جائے گی، ایک کتے دا ذکر پہ کرنا ہے، یہ ناپاک نجس ہے۔ فرمایا خبردار، ایک کتا کوئی عام نہیں، وَقَلْبُهُمْ میرے یارہ دا کتا ہے۔ جتھے جتھے اس رکوع دے اندر رب ذوالجلال نے اپنے ولیاں دا ذکر کیتا، نال فرمایا وَقَلْبُهُمْ وَقَلْبُهُمْ وَقَلْبُهُمْ، کائنات دے پروردگار نے سانو درس دے چھڑیا، اوے ایک کتا میرے ولیاں دے در تے آ کے بہ جائے، عرش والا اونوں نہیں بھلدا، تو تے پھر نبی دا غلام ہے، انسان ہے، اگر دادا دے بوے تے بہ جاویں عرش والا تیرے نال کنا ہی پیار فرمائے گا، عرش والا تیرے نال کنا پیار فرمائے گا۔ اگے سنیا صحابہ کہف غار دے اندر آ کے لیٹ گئے، سو گئے اور 309 سال اللہ رب العزت نے رحمت دی ہوا چلا دیتی، سلا دیتا، 309 سال ستے رہے۔ اور قبلہ ڈاکٹر صاحب ہر 6 مہینے دے بعد فرشتے اونا دیاں آ کے کروٹاں بدل دینے، کتے میرے ولی تھک نہ جان، ہائے ہائے ہائے، کتے میرے یار تھک نہ جان۔ ہر 6 مہینے دے بعد اونا دیاں کروٹاں بدلیاں جاندیاں نے، تے تفاسیر دے اندر آندا ہے جدوں اللہ دے یاراں دی کروٹ بدلی جاندی ہے نا، تے بار بوے دے بیٹھے کتے دی بھی کروٹ بدلی جاندی ہے، ہائے ہائے ہائے، بار جڑا بوے تے بہ کے مانگت بن کے سوالی بن کے جڑا بہ گیا ہے او دی کروٹ بھی آپ بدلی جاندی ہے۔ اللہ اکبر۔ اگلی گل سنو، اے کھلے میدان دے اندر نے، غار دے ایک کھلے میدان دے اندر نے، تے جدوں سورج چڑھ دے، جڑے جاگ دے بولو سبحان اللہ، محبت نال گج وج کے آکھو سبحان اللہ۔ ہن میں قرآن پڑھا، قرآن پڑھنا ہے تے قرآن نال پیار کرنے والے محبت نال کہہ دے سبحان اللہ۔ خالق ذوالجلال فرمایا وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ۔ ارشاد فرمایا اے محبوب تسی ویکھو گے او جدوں اصحاب کہف غار دے اندر لیٹے نے، فرمایا سورج چڑھدا ہے جدوں انہاں دی غار دے اُتے آندا ہے، جس غار دے کھلے میدان دے اندر میرے یار آرام پہ کردے نے۔ وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ
سورج چلدا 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 ٹردا ٹردا جدوں انہاں دے غار دے اُتے آندا ہے فرمایا اودوں ادب دے نال سجے ہو کے گزردا ہے ادب دے نال سجے ہو کے گزر جاندا ہے انہاں دی غار دے اُتے نہیں آندا کتے اللہ دے ولیاں نو تپش نہ لگ جاوے فرمایا وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ فرمایا جدوں ایک غروب ہوندا ہے غروب ہوندیاں اے اللہ دے ولیاں دے اے غار دے اتوں کھبے ہو کے نکل جاندا ہے وزیر آباد دا تاجدار حضرت عبدالغفور ہزاروی صاحب اگر آپ دا جملہ میں پیش کراں آپ کہندے سن فرمایا رب دا سورج چڑھ دیاں وی رب دے ولیاں نو سلام کردا سی ڈب دیاں وی رب دے ولیاں نو سلام کردا نہیں سارے نہیں بولے ذرا گج بج کیا کو سبحان اللہ اللہ اکبر میرے عزیزان من جڑی بات میں عرض کرنے والا ہاں ہن نتیجہ میں دینے والا رب ذوالجلال فرمایا اللہ دے ولیاں دے غار دے اتوں سورج نہیں لنگدا حالانکہ سورج دا ایک مقام ہے ایک رفتار ہے ایک رستہ ہے مولا تیرا سورج جڑا چلدا ہے ایک کی ہے رب ذوالجلال سورہ یاسین دے اندر فرمایا میرے سورج دی اے جڑی چال ہے فرمایا اے میری تقدیر ذالکا تقدیر العزیز العلیم فرمایا اے اپنے مقررہ راہ تے چل دیں اے اپنے مقررہ رستے تے چل دیں کدے بھٹکدا نہیں کدے اے راہ تو گمراہ نہیں ہویا فرمایا اے دا ایک مقررہ راہ ہے اے راہ ساڈی تقدیر ہے ساڈا قانون ہے ساڈی مرضی ہے اے تقدیر الہی دے مطابق چلدا ہے لیکن قربان جاواں اے سورج ساری زندگی رب دے مقررہ راہاں تے ٹردا رہیا ہے لیکن جدوں اللہ دے ولیاں دا اے غار ہوندا ہے او 309 سال چڑھدیاں وی اپنا راہ بدل دیندا ہے ڈبدیاں وی اپنا راہ بدل دیندا ہے اللہ دا قرآن سانو پیا دسدا ہے پکار کے سانو اعلان پیا کردا ہے اے کائنات والیو اللہ دے ولیاں دا دامن نہ چھڑیا جے اللہ دے پیاریاں دا دامن نہ چھڑیا جے فرمایا ویکھو میرے ولی ستے ہون میرے ولی آرام کردے ہون میرے ولی آرام کردے ہون فرمایا میں اپنیاں تقدیراں بدل دینا وا سورج دیاں راواں بدل دینا وا اپنیاں تقدیراں بدل دینا وا اگر ولی ستا ہوے پھر اللہ دی تقدیر بدل جاندی ہے اگر ولی جاگدا ہوے ہاتھ چک دے وے تے میری تقدیر تیری تقدیر کیوں نہیں بدل جاندی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق اچھا نعرہ حیدری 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 فرمایا کہ اگر میرا ولی ستا ہوئے تو میں اپنی تقدیر بدل دینا تے اگر کوئی میرا ولی جاگدا ہوئے تے ہاتھ چک دے وے ہاتھ چک دے وے تے فرمایا میں پھر تقدیر کیوں نہ بدلاں اللہ تے ولی او بنی اسرائیل دے ولی او حضرت عیسیٰ دے امتی تے فرمایا جویں نبیاں دے وچوں میرا نبی آمنہ دا لال نبیاں دا سردار ہے ایویں امتاں دے ولیاں دے وچوں
چوں امت مصطفیٰ دے ولی سردار نے فرمایا سرداری میں اس امت نو عطا کیتی ہے. فرمایا جی انہاں واسطے میں تقدیراں بدل دینا تے پھر مصطفیٰ دی امت دے ولیاں واسطے تقدیراں کیوں نہ بدلاں گا. حضرات محترم اسی واسطے میاں صاحب کہہ گئے کہ قلم ربانا قرآن پاک احادیث مصطفیٰ دا نچوڑ میاں صاحب نے پیش کیتا. بزرگاں دے کلام ایک قرآن و حدیث دا ماخذ تے نچوڑ ہوندے نے. میاں صاحب کہندے نے قلم ربانا اوے ہاتھ ولیاں دے تے جو لکھے من بھاوے رب ولیاں نو طاقت دتی او جڑا لکھے لکھ مٹاوے. فرمایا اللہ کریم دی مرضی انہاں دی مرضی ہے تے انہاں دی مرضی رب دی مرضی ہے. فرمایا انہاں دی زبان چوں کوئی لفظ نکل جاوے رب نہیں موڑدا. فرمایا اللہ کریم نے اپنی قدرت دے قلم انہاں دے ہاتھ ہی دے دیتے نے. فرمایا انہاں نے رب نو منا لیا تے یار جے دنیا دا یار یار دی نہیں نہ موڑدا تے فرمایا میں تے انہاں نو اپنا یار قرآن وچ فرما دیتا ہے. فرمایا جے اے ساری زندگی میری نہیں موڑ دے رہے تے فرمایا عرش والا بھی انہاں دی نہیں موڑدا. فرمایا اے میرے بن کے رہندے نے جدوں انہاں نو میری لوڑ پہ جاوے تے فرمایا زبان انہاں دی ہوندی ہے تے فرمایا حکم میرا ہو جاندا ہے.